رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ واجب الاحترام سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان ساری کائنات دے رہبر و رہنما پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے جس مقام عظیم الشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا نامہ پارا، سورت دا نام سورہ انفال، سورت دا چوتھا رکوع۔ پانی رب العالمین دی ایک ایسی عظیم اور قیمتی نعمت ہے کہ جدے تو بغیر کسی بھی انسان دا گزارا اور چھٹکارا نہیں۔ پانی اگر آسمانہ دیاں بلندیاں تو برسے تو بارش، پانی اگر درختاں دے پتیاں تو گرے تو شبنم، پانی اگر پہاڑاں دیاں بلند و بالا چوٹیاں تو گرے تو ندی، پانی اگر زمین تے بہے تو سمندر اور دریا، پانی اگر زمین چو نکلے تو چشمہ، پانی اگر گلاب دیاں پتیاں چو نکلے تو عرق، پانی اگر جم جائے تو برف، پانی اگر انسان دے منہ چو نکلے تو لعاب، پانی اگر انسان دے جسم چو نکلے تو پسینہ، پانی اگر مکہ معظمہ دی پاک سرزمین چو نکلے تو زمزم، پانی اگر انسان دیا اکھاں چو نکلے تو آنسو۔ میرے برادر، ایک آنسو میری اکھاں دے
ایک آنسو تو ہڈیاں اکھان دے، ایک آنسو سیدنا ابو بکر صدیق محبت نہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ دیا اکھان دے، ایک آنسو سیدنا عمر فاروق دیا اکھان دے، ایک آنسو سیدنا عثمان بن عفان دیا اکھان دے، ایک آنسو سیدنا علی المرتضیٰ دیا اکھان دے، اور ایک آنسو احمد مجتبیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دیا مبارک نبوت والیاں اکھان دے آنسو نے۔ اور آج دے اس خطبہ جمعہ دے اندر میں پیارے پیغمبر علیہ السلام دی پاکیزہ سیرت دے ان واقعات و لمحات دا تذکرہ خیر کرن دی کوشش کرانگا کہ جنہ مخصوص اور مغموم لمحات و اوقات دے اندر پیارے پیغمبر علیہ السلام نے اپنی نبوت والیاں اکھاں جو آنسو بہائے۔ میرے برادر آئیے ذرا غور فرمانا، اگر حضور علیہ پکھا بند کر دے، اگر حضور علیہ السلام دی زندگی پاک وال نظر دوہرائی جائے تو 63 سالہ مکی اور مدنی زندگی دے اندر آپ علیہ السلام اکثر روندے نظر آ رہے نے۔ ویکھو نا کدی ماں آمنہ دی وفات تے حضور علیہ السلام آنسو بہا رہے نے، کتے دادا عبد المطلب دی وفات تے آنسو بہا رہے نے، کتے پیارے پیغمبر علیہ السلام چچا ابو طالب دی وفات تے روندے نظر آ رہے نے، کدی پیارے پیغمبر علیہ السلام اپنی بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی وفات تے روندے نظر آ رہے نے، کدی اپنے بیٹے ابراہیم قاسم اور عبداللہ دی وفات تے رو رہے نے، کدی بیت اللہ دی جدائی دے اندر میرے آقا علیہ السلام اپنیاں اکھاں چو بے ساختہ آنسو بہا رہے نے، اور کدی آمنہ دے لال علیہ السلام امت دے درد دے اندر آنسو بہا رہے نے۔ صحیح مسلم دے اندر حدیث موجود ہے، حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما بیان کر دینے کہ ایک دن حضور علیہ السلام حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی اے بات اپنی زبان تو جاری فرمان دینے کہ جیڑی بات سورہ ابراہیم اندر موجود ہے، یعنی سورہ ابراہیم دی آیت نمبر 32 دی حضور علیہ السلام تلاوت فرمان دینے۔ آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال والاکرام دے قرآن نو اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو اپنے ذہن نشین فرمانا۔ پیارے پیغمبر علیہ السلام نا ایک دن حضرت ابراہیم علیہ السلام دا قول اپنی زبان نبوت جو ادا فرما رہے نے، قرآن پاک دی سورہ ابراہیم دی آیت نمبر 32 تے تلاوت فرما رہے نے۔ آپ فرمان دے نے رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فإنه منی ومن عصانی فإنک غفور رحیم۔ آمنہ دلال علیہ السلام تشریف فرمانے، میرے پاک پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے ہیں رب انہن اضللن کثیرا من الناس
الناس، اے میرے پروردگار انہاں بتاں نے بہت سارے لوگاں نو گمراہ کر دیتا ہے، فمن تبعنی فإنہ منی، لہذا جس بندے نے میرے پیچھے چل کے میری فرما برداری کی تھی وہ تے میرا ہی بندہ ہے، ومن عصانی، اور جن نے میری نافرمانی کی تھی فإنک غفور رحیم۔ اللہ تو بخشنے والا اور مہربان ہے۔ اور نال میرے پاک پیغمبر علیہ السلام حضرت عیسیٰ بن مریم علیہ السلام دی بات نو بھی اپنی زبان تو ادا فرماندے نے ان تعذبہم فإنہم عبادک، اے میرے پروردگار اگر تو اپنے بندیاں نو عذاب دے تے پھر بھی تیرے ہی بندے نے، وَإِن تَغْفِرْ لَهُمْ، اور اگر اللہ تو اینا اپنے بندیاں نو معاف کر چھڑے فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ بے شک تو غالب حکمت والا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نبی ابراہیم علیہ السلام دے قول نو اور جناب عیسیٰ علیہ السلام دے اس فرمان نو اپنی زبان تو ادا کر دے بینے، نالی میرے آقا علیہ السلام اپنے نبوت والے ہاتھ پھیلا لیندے نے، آسمانہ وال اٹھا لیندے نے تے رب دے حضور دعا کر دینے، اللہم امتی، اللہم امتی، اے اللہ میری امت وابقا، اور نالی میرے نبی چھم رون لگ بیندے نے۔ میرے آقا علیہ السلام قیامت دے دن میری امت دے نال کی بنے گا؟ میرے آقا علیہ السلام امت دے غم دے اندر آنسو بہان لگ بیندے نے، رب العالمین ویکھن دے باوجود فرماندے نے، اے میرے پیارے جبریل، جی رب جلیل کی حکم ہے، فرمایا جبریل ویکھ میرا نبی رو رہا ہے تے جا کے پوچھ اے اللہ دے نبی جی کے اور رو رہے ہو۔ جناب جبریل علیہ السلام آمینہ دلال علیہ السلام دے کول تشریف لے آندے نے، آکے عرض کر دینے اے اللہ دے نبی جی تو اڈا رب پوچھ دائے کہ اوں پہ رو رہے ہو، حالا رب العالمین سب کچھ جان دے پہنے، سب کچھ ویندے پہنے، یہ بھی ایک پیار تے محبت دی علامت ہے، ویکھن دے باوجود رب پوچھ دینے، جبریل جاؤ نہ جا کے میرے نبی نو پوچھو کہ او اکھان دے وچوں آنسو بہا رہے ہو۔ آمینہ دلال علیہ السلام فرمان دینے، اے پیارے جبریل کل قیامت دے دن میری امت دے نال کی بنے گا؟ اے جبریل منو تے امت دی فکر لاہے گے، میں تے امت دے دکھ درد دے اندر آنسو بہا رہا ہوں۔ جناب جبریل علیہ السلام رب دے حضور جا کے عرض کر دینے، اللہ تیرا نبی تے امت دے غم دے اندر رو رہا ہے، اللہ تیرا حبیب امت دے غم دے اندر اکھان دے وچوں آنسو بہا رہا ہے، تے اللہ ذوالجلال فرمان دینے، اے میرے پیارے جبریل جا کے میرے نبی نو کہہ دے سونیاں تو اڈا رب کہندا ہے اپنی امت دے بارے پریشان نہ ہو، کل قیامت دے دن امت دے بارے جنج تسی کہو گے میں رب اونجی کر لواں گا، میں تو انو تو اڈی امت دے بارے راضی کر چھڑاں گا۔ وہ جا کے پیارا غاروں میں رویا، کون میرے
محمد صلی اللہ علیہ وسلم وہ جا جا کے پیارا غاروں میں رویا، جو امت کی خاطر پریشان ہویا، ہو جائے میری جان، ہو جائے میری جان قربان ان پر، ہو جائے تیری جان قربان ان پر، او لاکھوں درود و سلام ان پر۔ میرے بھائی آنے میرے او مصطفیٰ علیہ السلام کہ جیڑے امت دے درد دے اندر، امت دے غم دے اندر اپنیاں اکھاں چو آنسو بہا گئے نے۔ میرے بھائی آج میں اپنے نبی دے آنسو آندہ ہی تذکرہ کرنا چاہنا ہوں۔ پھر ایک ویلا آیا میرے آقا علیہ السلام امت دے خوف دے اندر روندے نظر آ رہے ہیں۔ بخاری مسلم دے اندر موجود ہے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بیان کر دینے، ایک دن آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول حضرت عبداللہ بن ابا مسعود بیٹھے ہوئے نے۔ آمنہ دے لال علیہ السلام فرمان دینے، او یار عبداللہ منو قرآن ہی پڑھ کے سنا دے۔ جناب عبداللہ بن مسعود عرض کر دینے، اے اللہ دے نبی جی میں پڑھ کے سناواں، حالانکہ قرآن تے تو اڈے سینہ اطہر تے نازل ہویا ہے۔ میرے آقا فرمان دینے، ہاں ہاں یار عبداللہ اج میرا تیرے کولو قرآن سنن نو جی پیا کردہ ہے۔ حضرت جناب عبداللہ بن مسعود سورہ نساء دی تلاوت شروع کر لیندے نے، تے پڑھ دیاں سورہ نساء دی 41 نمبر آیت پہنچ دینے، تے پڑھ دینے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا۔ حضرت جناب عبداللہ بن مسعود قرآن پڑھ دے جا رہے نے، میرے نبی سورہ نساء سن دے جا رہے نے، تے میرے نبی رون دے جا رہے نے، اکھاں دے وچوں آنسو بہان دے جا رہے نے۔ پہلے تے میرے نبی ہولی ہولی رو رہے نے، جناب عبداللہ بن مسعود نو پتہ نہیں چل رہا، لیکن جدو قرآن دی سورہ نساء دی آیت نمبر 41 تے پہنچے، میرے نبی دی ہجکی بن جاندی ہے، میرے نبی دی انڈی کراں بچ جاندیاں نے۔ میرے آقا علیہ السلام سن دے بہنے، فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ۔ قیامت دے دن اس وقت کی حال ہوئے گا جدو اسی آدم علیہ السلام تو لے کے تے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تک ہر امت دے ہر نبی نو گواہ دے طور تے رب دے دربار دے اندر پیش کرانگے، یعنی ہر نبی اپنی امت دے بارے فرمائے گا، اللہ اسی اپنی امت دے لوگانو جنت دا رستہ دکھایا، اللہ اسی اپنی امت دے لوگانو توحید دا رستہ دکھایا، اللہ ساڑی امت دے لوگاں نے ساڑی گل نہیں منی تے اللہ اے دے اندر ساڑا کی قصور وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا۔ اور سونے ہر نبی اپنی امت دا گواہ بن کے رب دے دربار دے اندر قیامت دے دن آئے گا، تے سونے میں رب توانو ساریاں امتاں تے گواہ بنا کے لے آواں گا، اور پھر پیارے پیغمبر علیہ السلام اس دن رب دے قرآن دی روشنی دے اندر گواہی دیں گے، تے پیارے پیغمبر علیہ السلام روندے
روندے ہیں جدو قرآن دی آیت سنی نا تے روندے ہیں میرے نبی فرماندے نے اے عبداللہ امسک ایتھے ہی ٹھہر جا ایتھے ہی رک جا یعنی قیامت دے دن گواہی والا معاملہ بڑا سخت ترین ہوئے گا اور ویسے بھی اس دن دی حاجت اے ہوئے گی جس دن روز قیامت ہو سی جس دن روز قیامت ہو سی اللہ دے دربار عیسیٰ موسیٰ چپ کر جاون عیسیٰ موسیٰ چپ کر جاون تے لمبیاں داڑیاں والے اس دن دی سخت ترین گھڑی نو یاد کر کے میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی آنکھاں چو آنسو بہاندے جا رہے نے میرے بھائی کون آمن دلال علیہ الصلوۃ والسلام نے کہ جنہ دی 63 سالہ اگر زندگی دا بطور مطالعہ کیتا جائے اللہ دی قسم اکثر اوقات اور اکثر لمحات دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دیا اکھاں چوں آنسو نکل دے نظر آ رہے نے آئیے میرے بھائی میں اپنی بات نو اگے بڑھاندا جاواں او کیڑے کیڑے مواقع نے او کیڑے کیڑے لمحات نے او کیڑے کیڑے مخصوص اور مغموم اوقات نے کہ جنہ غم زدہ اوقات دے اندر آمنہ دلال علیہ الصلوۃ والسلام رونتے مجبور ہو گئے نے صحیح بخاری دے اندر موجود ہے ایک دن آمنہ دلال علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ دے نال کسے سفر تے جا رہے نے یا واپس آ رہے نے تے ابوا نامی مقام تے میرے نبی پہنچ دے نے اس ابوا نامی مقام تے ایک قبر دی ٹھیری ہے اوتھے میرے نبی اس قبر تے کھڑے ہو گئے تے اکھاں دے وچوں آنسو بہان لگ پیندے نے میرے نبی اتنا رو رہے نے کہ رو رو کے میرے نبی دی داڑھی بھی آنسواں دے نال تر ہو جاندی ہے اتنا روندے میرے نبی دے صحابہ نے ویکھیا صحابہ بھی اپنے پیغمبر علیہ السلام نو ویکھ کے تے رون لگ پیندے نے تے صحابہ عرض کردے نے اے اللہ دے نبی جی ایک دی قبر ہے جس قبر تے کھڑیا ہو گے سونیا تسی بے ساختہ ہی اکھاں دے وچوں آنسو بہائی جا رہے ہو تے میرے نبی ٹائی مار کے روندیا فرماندے نے اوے میرے او صحابیو اے میری ماں آمنہ دی قبر ہے ماں آمنہ دی قبر دی میں رب کولوں زیارت دی اجازت لئی ہے مینوں اجازت مل گئی ہے تے میں اپنی ماں دی قبر دی زیارت واسطے آ گیا ہوں یار اگر ماں دنیا تو ٹر گئی یا تے قبرستان دے اندر تو ہی جایا کر تے ماں دی قبر تے کھڑیا ہو گیا کھیا کر ربنا اغفر لی والی والدیا ربنا اغفر لی والی والدیا اللہ منوں بھی معاف کر دے منوں جنم دین والی میری ماں نو بھی معاف کر دے یار ماں ایک ایسی چیز ہے ماں والے گودی لیٹن ماں والے گودی لیٹن تے ملے خوشی خزانہ ماں باج یتیمات آئیں ماں باج یتیمات آئیں اے سارے ملک بیگانہ اور ماں والے ماں دے والا ماں والے ماں دے والا سو فریاد لے آؤں تے رو کر مویاں ماں والے تے رو کر مویاں ماں والے آپ ہی چپ کر جاؤں اور
جھڑکی نہیں یتیم کسے نو، جھڑکی نہیں یتیم کسے نو، تے مر گئی جس دی مائی ماں باج یتیماں تائی، تے آس امید نہ کائی، انے کانے کو جتائی، انے کانے کو جتائی، گود لٹاوے مائی، ماں باج شکل پیاری کسے نہ سینے لائی، آنے او میرے تے تو اڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم 6 سال دی عمر دے اندر ماں آمنہ جدائیاں دے گئی ہے۔ کئی سالاں دے بعد اج میرے نبی ماں دی قبر تے کھڑے نے تے موسم برسات دی طرح آنسو بہا رہے نے۔ میرے بھائی میں کیڑی تینوں اپنے پیارے پیغمبر علیہ السلام دے آنسوਆਂ والی گل سناواں، اے تے ماں دی وفات قبر تے میرے نبی رو رہے نے۔ ادھر میرے آقا علیہ السلام بیٹے ابراہیم دی وفات بھی روندے نظر آ رہے نے۔ بخاری مسلم دے اندر موجود ہے، آمنہ دلال علیہ السلام مدینہ طیبہ دے اندر رب العالمین نے ایک بیٹا ابراہیم عطا فرما دیتا ہے، ماریا قبطیہ دے وچوں بیٹا عطا کیتا ہے، تے میرے نبی نے مدینہ باہر ایک دائیا نو پرورش واسطے اے بچہ دے دیتا ہے۔ میرے نبی کدی کدی جاندے اپنے صحابہ نو لے کے اس لوہار دے گھر دے اندر جاندے، اپنے بچے ابراہیم نو میرے نبی اپنے ہتھاں تے اٹھاندے، کدی میرے نبی ابراہیم دے ہونٹاں تو بوسا لیندے، کدی میرے نبی ابراہیم دے پیارے چہرے تو بوسا لیندے۔ ایک دن میرے نبی گئے نے بچے نو ہتھاں تے ابراہیم نو اٹھایا ہے، تے انج لگدا پیا ہے کہ جس طرح ابراہیم دیا آخری ساوانے ابراہیم موت و حیات دی کشمکش دے اندر نظر آ رہا ہے۔ میرے نبی اپنے بچے نو ویندے پئے نے، تے ویندیاں ابراہیم پتر دی روح پرواز کر جاندی ہے۔ میرے نبی نے اپنے بیٹے ابراہیم نو ہتھاں تے اٹھایا ہے، دنیا تو ابراہیم چلا گیا ہے، تے میرے آقا علیہ السلام بیٹے ابراہیم دی وفات تے روئی جا رہے نے، اکھاں چو بے ساختہ آنسو بہا رہے نے، تے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دے وچوں حضرت عبد الرحمن بن عوف عرض کر دینے، اے اللہ دے نبی جی تسی تے روندیاں نو چپ کروان والے ہو، اج تسی روئی جا رہے ہو۔ میرے آقا فرماندے نے اے پیارے عبد الرحمن اکھاں دا رونا جائز ہے، واہ ویلا نہیں کرنا چاہیے دا، اکھاں چو آنسو نکل اوندے نے، آخر میں بھی تے انسانی آنا۔ میرے آقا علیہ السلام پتر ابراہیم نو اٹھا کے کہہ رہے نے، اے بیٹے ابراہیم یار تیری وفات دا تیرے بابا محمد نو غم تے بڑا ہے، تیری وفات دا منو صدمہ تے بڑا ہے، لیکن ابراہیم میں اپنی زبان تو اوہی بات کہوانگا جس بات نو سن کے عرش والا رب راضی ہو جائے۔ اے بیٹا غم موت تیری دا ابراہیم، اے بیٹا غم موت تیری دا تے کافی پہنچے آئے مینوں، کافی پہنچے آئے کافی پہنچے آئے، پر خبر خیال نہ تینوں، مصیبت تے دکھ دے ویلے، مصیبت تے دکھ دے ویلے، میں صبر مول نہ ڈولا، جدے تے رب راضی ہو
بولا تے پوچھ کے ویخ اس باپ نو کہ جس باپ دی زندگی دے اندر او دے بیٹے جدائیاں دے کے تے عرش والے رب دے کول پہنچ جان بیٹے ابراہیم دی وفات تے بھی میرے آقا علیہ السلام روندے نظر آ رہے نے میرے بھائی پھر ایک وقت آیا سنن ابن ماجہ دے اندر موجود ہے حضرت براء ابن عازب بیان کر دینے آمینہ دلال علیہ السلام نے ایک صحابی رسول دا جنازہ پڑھا لے آئے تے جنازہ پڑھا کے میرے آقا علیہ السلام تدفین واسطے قبرستان دے اندر چلے جاندے نے انج قبر دے قریب ہی میرے نبی بیٹھے ہوئے نے تے قبر وال ٹک ٹکی لگا کے میرے نبی ویندے جا رہے نے تے ویندیاں میرے آقا علیہ السلام دیا اکھاں دے وچوں آنسواں دیا چڑیاں لگ جاندیاں نے میرے نبی روئی جا رہے نے قبر دے منظر نو ویکھ کے میرے نبی آنسو بہائی جا رہے نے میرے آقا علیہ السلام اینا روندے نے کہ آنسواں دے نال قبر دے کنارے آندی جیڑی مٹی ہے او بھی گلی ہو جاندی ہے میرے نبی روندیاں اپنے صحابہ والمتوجہ ہوندے نے آؤ فرماندے نے اوے صحابیو اس قبر دی اس منزل دی تیاری کر لو اے آخرت دی جیڑی پہلی منظر قبر ہے اے دی دنیا تے رہ گئی تسی تیاری کر لو قبر دے معاملے بڑے مشکل ترین ہے یعنی میرے نبی آخرت دی فکر دی وجہ تو بھی رون لگ پینے میرے نبی قبر دا منظر وے کے رون لگ پینے یار تمہیں قبرستان دے اندر جایا کر تے جا کے قبرستان دیا ویرانیاں نو وے کے آنسو بہایا کر اللہ اللہ اس واسطے میرے بھائی اے او میرے پاک پیغمبر علیہ السلام نے کہ جیڑے اکثر اوقات روندے ہی نظر آ رہے نے آئیے میرے بھائی میں ذرا تو انو اختتام دی طرف لے جاواں اللہ دے پاک پیغمبر علیہ السلام مدینہ طیبہ دے اندر لوگانو رب دی توحید دا پیغام سنا رہے نے اس پیغام توحید دی وجہ تو لوگ میرے نبی دے دشمن بن گئے نے میرے نبی دے ویری بن گئے نے میرے نبی دے خون دے پیاسے بن چکے نے حتیٰ کہ انہا ظالمہ نے آخری پروگرام اے بنایا کہ محمد پھر کہہ دیو صلی اللہ علیہ السلام نو جان تو ہی ختم کر دیتا جائے انہوں نے آمینہ دلال علیہ السلام نو مارن دے پروگرام بنا لینے میرے رب نے عرش تے اپنے نبی نو بچان دے ارادے کر لینے مکے والے آنے قتل دے سارے منصوبے تیار کر لینے ادھر رب نے فوراً قرآن نازل فرما دیتا فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ سونے انہاں مکے والے آنے تو آنو مارن دے منصوبے بنا لینے انہاں چو کوئی کہہ رہے آئے کہ انہوں جلا وطن کر دیتا جائے کوئی کہہ رہے آئے کہ انہوں قید کر دیتا جائے کوئی کہہ رہے آئے کہ انہوں نعوذ باللہ قتل ہی کر دیتا جائے محبوب سونے انہاں نے تو آنو مارن دے پروگرام بنا لینے میں رب نے تو آنو بچان دے ارادے بنا لینے سونے
سونے ہن تہاڈا مکے دے اندر رہنا مناسب نہیں، اے تہاڈے جان دے در پہ گئے نے، تہاڈے خون دے پیاسے بن گئے نے، تہانوں قتل کرن دے انہاں نے پروگرام مکمل کر لے نے۔ سونے تہاڈا ہن ایتھے رہنا اچھا نہیں، مدینہ طیبہ دے اندر جان دیاں تیاریاں کر لو۔ کافران کیتا جدوں پیڑا ارادہ، کافران کیتا جدوں پیڑا ارادہ، نبی دے قتل اتے ہو گئے آمادہ، تے آیا سی فوراً فرشتہ خدا دا، تا آیا سی فوراً فرشتہ خدا دا، کہ ان رہنا نہیں ایتھے چنگا تو اڈا۔ سونے چلے جاؤ مدینے نو کر کے تیاری، چلے جاؤ مدینے نو کر کے تیاری، کہ آج دشمناں دی نیت ہو گئی ماڑی۔ نبی اپنا صدیق ساتھی بنایا، نبی اپنا صدیق ساتھی بنایا، تے غار اندر سی جا ڈیرا لگایا۔ کفر مکے اندر، کفر مکے اندر بڑا تلم لایا، بڑا لبیا دے پتا کوئی نہ پایا۔ آمینہ دلال علیہ السلام دن دے اجالے دے اندر، سخت ترین گرمی دے اندر پیارے صدیق اکبر نو اپنے نال لے جاندے نے۔ میرے آقا علیہ السلام مدینہ طیبہ دے مسافر تے راہی بن جاندے نے۔ میرے نبی چل دیا ایک حسروہ نامی مقام تے اچھی جگہ تے ذرا جا کے پہنچ جاندے نے، تے میرے آقا علیہ السلام اس اچھی جگہ تے کھلو کے بیت اللہ دیاں زیارتاں کرن لگ پیندے نے۔ میرے نبی نالے بیت اللہ نو حسروہ نامی مقام تے کھڑیا ہو کے نالے ویندے جا رہے نے، نالے روندے جا رہے نے، تے نال اپنی زبان اقدس بیت اللہ نو مخاطب ہو کے فرماندے نے، واللہ انکی لخیر ارض اللہ واحب ارض اللہ الاللہ۔ اللہ دی قسم ہے تو اللہ دی سب نالوں بہترین اور محبوب زمین ہے۔ اے بیت اللہ تیرے رہن والے میرے خون دے پیاسے بن گئے نے، بیت اللہ تیرے رہن والے میرے جان دے دشمن بن گئے نے۔ میرے نبی نالے روئی جا رہے نے اور نال بیت اللہ نو مخاطب ہو کے فرما رہے نے، چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، لوگاں دے کنی پوندا نیک آوازاں میں، اللہ دے اگے کردہ ارزان آزاں میں، پر تیری اولاد نہیں نیک خمیر دی چوک وسندی ڈٹھی۔ آمینہ دلال علیہ السلام نالے مدینہ طیبہ ول ٹر دے جا رہے نے، نالے مڑ کے بیت اللہ دیاں زیارتاں کر دے جا رہے نے۔ مڑ پہ ویکھن نالے ہنجوان کیریاں، اوے مڑ پہ ویکھن نالے ہنجوان کیریاں، قسمت نے چوک لیاں رزق دیاں ٹیریاں، کرساں نہ کرساں پھر میں زیارتاں تیریاں، کرساں نہ کرساں پھر میں زیارتاں تیریاں۔ اللہ نو معلوم ہے اے بات تقدیر دی،
چوک وسیندی ڈٹھی میرے نبی روندیاں بیت اللہ نو جدائیاں دے کے مدینہ طیبہ دے اندر قیام پذیر ہو جاندے نے ان آمینہ دے لال علیہ السلام مدینہ طیبہ دے اندر اپنی زندگی دے 2 سال اور گزار دینے سن 2 ہجری نو کائنات دے امام پیغمبر علیہ السلام تک اطلاعاں پہنچ دیا نے کہ محبوب سونیاں مکے والے بہت بڑی جمعیت نو لے کے سونیاں مدینے تے حملہ کرنے واسطے آ رہے نے میرے آقا علیہ السلام نے اپنے صحابہ نو مشورے واسطے اکٹھیاں کر لے آئے میرے نبی فرماندے نے اوے میرے او ساتھیو انج دیاں اطلاعاں ملیاں نے کہ مکے والے مدینے تے حملہ کرنے واسطے آ رہے نے مینوں مشورہ دیو کرنا کی چاہیے دائے تے مجمع عام دے وچوں حضرات ابو بکر و عمر اٹھ جاندے نے بڑا اچھا مشورہ دیندے نے انہاں دے بعد حضرت مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ کھڑے ہو جاندے نے آندے نے محبوب سونیاں جیڑا توانو اللہ نے حکم دیتا ہے اس حکم دے مطابق ہی سانو تسی حکم دے دیو محبوب سونیاں اسی تو اڈے نال بنی اسرائیل والے دی طرح بے وفائیاں نہیں کرانگے کہ جدو نبی موسیٰ علیہ السلام نے آکھے آسی اوے میری قوم والے ہو آؤ میرے نال مل کے تے دشمن دے نال جہاد کرو تے سونیاں انہاں دی قوم نے نبی موسیٰ علیہ السلام نو آکھے آسی فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ اے موسیٰ تو جہاد دی گل بیا کرنا ہے تو لڑن دی سانو ترغیب دے رہا ہے اے موسیٰ فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ اسی ایتھے بینے جا تو لڑتے تیرا رب لڑے کی لوڑے سانو اپنی جانا گوان دی کی لوڑے سانو اپنے بچے یتیم کروان دی اے موسیٰ نبی جی کی لوڑے سانو اپنی بیویاں نو بیوہ کروان دیے اسی تے تو اڈی کوئی نہیں جے گل مننی محبوب سونیا اسی بنی اسرائیل دی طرح تو اڈے نال بے وفائیاں نہیں کرانگے سونیا اسی تو اڈے اگے بھی لڑانگے اسی تو اڈے پیچھے بھی لڑانگے اسی سجے بھی لڑانگے تے کھبے بھی لڑانگے محبوب سونیا اگر برکے خیمہ تک جان دا حکم دے ہوگے تے سونیا اوتھو تک بھی چلے جاوانگے میرے آقا علیہ السلام میں حضرت مقداد بن اسود دیاں پر جوش گلنا سنیا میرے آقا علیہ السلام نو مزید حوصلہ ہو جاندہ ہے کائنات دے امام پیغمبر علیہ السلام آمینہ دلال علیہ السلام میرے آقا علیہ السلام نے جدو مقداد بن اسود دیاں گلنا سنیا میرے پاک پیغمبر علیہ السلام پھر دوبارہ اپنے صحابہ نو عرض کر دینے فرمان دینے اوے صحابیو منو مشورہ دیو کرنا کی چاہیے دائے تے مجمع عام دے وچوں حضرت معاذ حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ کھڑے ہو جاندے نے آندے نے محبوب سونیا بار بار تو اڈے پچھن تو انج لگدا ہے کہ جس طرح تسی انصاری قبیلے والے کولوں پوچھنا چاہندے ہو انصاریاں دے کولوں تسی رائے لینا چاہندے ہو میرے آقا فرماندے نے ہاں پیارے سعد میں انصاریاں دے کولوں پوچھنا چاہنا وا حضرت سعد بن عبادہ عرض کر دینے سونیا تسی یہی سمجھیا ہوئے گا کہ انصاری جیڑے نے اے مدینے دے اندر رہ کے تو اڈا دفاع کرنگے نانا محبوب سونیا نانا محبوب سونیا انہاں نو تسی خطبہ جمعہ دا احترام کرو خاموش محبوب سونیا
اسی انج نہیں تواڈے نال کرانگے، اے نہیں کہ مدینے دے اندر رہ کے تواڈا دفاع کرانگے۔ اے اللہ دے نبی جی اسی تواڈے اگے پیچھے سجے کھبے سونیا تواڈا دفاع کرانگے، اور سونیا جتھے تواڈے بدن مبارک دا پسینہ گرے گا سونیا اوتھے ساڈے جسمان دا خون توانو نظر آئے گا، اسی تواڈے نال بے وفائیاں نہیں کرانگے۔ سونیا اگر سمندراں دے اندر گھوڑیاں نو کودن دا حکم دے دیو گے تے اسی او دے اندر بھی کود پاوانگے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اور تسلیاں مل گئی آنے، تشفیاں مل گئی آنے۔ میرے نبی 313 صحابہ نو اپنے نال لیندے نے تے بدر دی سرزمین تے پہنچ جاندے نے۔ ادھر کفار والے بھی 1000 دی تعداد لے کے تے آ چکے نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدو مکے والے اندھی 1000 دی تعداد ویکھی ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام پریشان ہو جاندے نے، اللہ دے سامنے عرضاں نیازاں کر دے نے۔ رات دی تاریکی جناب علی المرتضیٰ بیان کر دے نے، رات دی تاریکی دے اندر آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام ایک چھپڑ نما کمرے دے اندر تشریف فرمانے۔ آمنہ دے لال علیہ السلام نماز دے اندر مبتلا ہو جاندے نے، میرے نبی قیام دے اندر بھی روئی جا رہے نے، میرے نبی رکوع دے اندر جاندے نے تے رون لگ پیندے نے، سجدے دے اندر جاندے نے تے رون لگ پیندے نے، پھر نماز دے بعد رو رو کے رب کولوں دعاواں کر دے نے۔ اے عرشاں والے مکے والے 1000 دی تعداد لے کے آ گئے نے۔ اللہ اونا دے کولوں اسلحے دی کمی نظر نہیں آ رہی، اللہ اونا دے کولوں کسے چیز دی کمی نہیں آ رہی، کھان پین اونا دے کول ہر چیز وادوے، تعداد دے اندر بھی او زیادہ نے۔ اللہ میں مٹھی بر جماعت لے کے تیرے دروازے تے آ گیا ماں، اللہ اگر اے 313 آج کٹ گئے پھر پوری روح زمین تے تیرا نام لین والا کوئی نہیں ہوئے گا۔ اللہ اگر 313 تیرے راہ دے اندر آج قربان ہو گئے عرشاں والے پھر تیری توحید دا پھلیرا لہران والا کوئی نہیں ہوئے گا۔ رو رو کے میرے نبی رب دے کولوں دعاواں فرما رہے نے، قریب جناب ابو بکر صدیق کھڑے نے، آ کے میرے نبی دے ہاتھ مبارک پکڑ لیندے نے، آندے نے محبوب سونیا بس کرو، جنی دعا اور جس طرح رب دے کولوں دعا کر رہے ہو منو امید ہے کہ اللہ تواڈے اٹھے ہوئے ہتھاں نو خالی نہیں موڑے گا۔ پھر رب نے اپنے نبی دے آنسواں دی لاج رکھ لئی، اے جڑے 1000 دی تعداد لے کے آئے نے، انہاں 313 نے انہاں 1000 نو تیس نیس کر کے رکھ دیتا ہے۔ 70 بڑے بڑے قیدی جڑے نے انہاں نو قید کر لیا، اور 70 بڑے بڑے جڑے مکے والے آندے سردار نے انہاں نو بدر دے کومے دے اندر قتل کر کے تے انہاں نو سٹ دیتا گیا۔ اس واقعے جو معلوم ہو رہا ہے کہ مصیبت آئے پریشانی آئے رب دے سامنے رو رو کے عرضاں کرنیاں چاہی دیا نے، مدد منگنی چاہی دیئے۔ اللہ دے کول دعا ہے اللہ منو تے توانو حضور علیہ الصلوۃ والسلام دی سیرت طیبہ نو اپنا کے اپنی زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔